اوہ فیر آکھن لگا، 10 دنیا تے 70 آخر۔ اوہ کہن لگا، وی جیہڑے میں پچھلے دتے نیں پہلاں اوہ دے۔ اوہ کہن لگا، یار تینوں اللہ دے دا۔ کہن لگا، اللہ نے تے میرے کول لئے ای نئیں، توں لیندا رہیا، چونک چ میں لکڑیاں لیاؤندا ہاں۔ اوہنے اپنی جان چھڈان دے مارے آکھیا وی لہندے نوں منہ کر لے تے اللہ دی ذات تینوں آپ دے دا۔ اوہنے اوہ ٹکرا ہو گیا، آہندا وی کتھے چلا؟ اوہ لکڑی ہارا آہندا وی میں اللہ کول حساب لین چلا، میں بڑے جیہے پیسے دتے۔ ایہہ توں اللہ کول پچھ کے آویں، توں تے پیا جانا ایں۔ ایہہ وجہ کی اے؟ اوہنے کہیا، میں پانی دی جانور ہاں تے میرے دل دی سڑکن نئیں جاندی، کدے میں پانی چ وڑنی آں، کدے باہر لیٹنیاں لینی آں، میرا دل سڑدا اے پانی دے وچ۔ ایہدا کی حساب کتاب؟ اوہ اپنا حساب لین تے ترے سنے اوہنوں راہ چ لبھ گئے۔ مینوں اللہ نے جو بھیجیا اے۔ تے تیرا حساب نہ ملے دا، تیرے گوانڈھ اک چوڑا، اوہدی سورنی سوئی اے، تے اوہنے اک بچہ دتا اے۔ اوہ تینوں سارا حساب عیناں دے عین دے دا۔ تنے چیزاں گھر رکھیاں تے اپنا فیر وی نہ بھلیا۔ آکھن لگا، ایہہ تے مینوں راہ جاندا لبھیاں، جیہڑا میرے نیں اوہ نئیں اجے لبھا۔ اللہ دی ذات نے مینوں ایہہ معجزہ وکھایا، میری شکل سورنی بنا چھڈی۔ ہاں جی، ایہہ لکڑی ہارا سی اک بیٹا۔ تے اوہ لکڑیاں ویچدا سی، اپنا وقت پاس کردا سی۔ تے درویش اللہ دا آ گیا تے اوہ آکھے، 10 دنیا تے 70 آخر۔ اوہ لکڑیاں دے وچوں اوہنوں اوہ 5-10 دیندا رہیا تے کافی چر دیندا رہیا۔ تے اوہ اک دن اوہ لکڑی ہارے نے اوہنوں پھڑ لیا۔ اوہ فیر آکھن لگا، 10 دنیا تے 70 آخر۔ اوہ کہن لگا، وی جیہڑے میں پچھلے دتے نیں پہلاں اوہ دے۔ اوہ کہن لگا، یار تینوں اللہ دے دا۔ کہن لگا، اللہ نے تے میرے کول لئے ای نئیں، توں لیندا رہیا، چونک چ میں لکڑیاں لیاؤندا ہاں تے توں آہندا 10 دنیا تے 70 آخر، تے میں تینوں دیندا رہیا۔ اوہنے تے اوہنوں جپھا مار لیا، لکڑی کہاڑی گٹھی سٹ کے۔ اوہ آکھے، دے توں 10 دنیا تے 70 آخر۔ آہندا، پہلاں پچھلے دے حساب کر۔ اوہ کہن لگا، بئی ایہہ تے پٹھا پے گیا۔ اوہنے اپنی جان چھڈان دے مارے آکھیا وی لہندے نوں منہ کر لے تے اللہ دی ذات تینوں آپ دے دا۔ اوہنے اوتھے ای کہاڑی چھڈی، اوتھے ای لکڑیاں چھڈیاں تے اپنا پورا عقیدہ کر کے آکھن لگا، چل پچھلے پہلاں حساب لے آ۔ اوہ ٹر پیا۔ اوہ اگے گیا، پنڈ وی آؤن، جنگل، دریا وی آؤن۔ اگے گیا نا تے اک بندہ مسجد بناندا سی۔ اوہنے اوہ ٹکرا ہو گیا، آہندا، وی کتھے چلا ایں؟ اوہ لکڑی ہارا آہندا، وی میں اللہ کول حساب لین چلا، میں بڑے جیہے پیسے دتے تے میں اوہ لین چلا ہاں۔ مینوں جیہڑے بندے نوں دیندا، اوہ آہندا تینوں اللہ دے دا۔ جتھے وی اللہ ملیا، میں اللہ کول لے آؤنی۔ اوہ آہندا، یار توں تے جانا پیا تے میں مسجد بنانا، میں چار مستری وی لانا، پنج وی لانا، بئی بن جے۔ اوہ دیہاڑی چ جنی بندی اے نا، گوآں تے بنانے آں گاڈر، سویرے بئی چھت پان، سویر نوں ساری شہید ہوئی ہوندی۔ تے میں نیک کم کرنا۔ ایہہ توں اللہ کول پچھ کے آویں، توں تے پیا جانا ایں۔ ایہہ وجہ کی اے؟ اوہ کہن لگا، جی ٹھیک اے۔ لو جی، اوہ ٹر پیا، فیر اگے گیا، اگے گیا، اگے ویکھیا دریا آ گیا۔ اگے مچھی بڑی وڈی ساری باہر بیٹھی۔ تے آہندی، توں کتھے چلا؟ آکھن لگا، میں حساب لین چلا اللہ کول، بڑے پیسے دتے۔ اوہنے کہیا، میں پانی دی جانور ہاں تے میرے دل دی سڑکن نئیں جاندی، کدے میں پانی چ وڑنی آں، کدے باہر لیٹنیاں لینی آں، میرا دل سڑدا اے پانی دے وچ۔ ایہدا کی حساب کتاب؟ اوہنے کہیا، توں پچھ کے آویں تے پار تینوں میں لنگھا دینی آں۔ اوہنے دریاؤں پار دھریا، اوہنوں اتے بہہ گیا۔ لو جی، اگے گیا، فیر جنگل بیابان آ گیا۔ جنگل دے وچ اک بڈھا جھیف بابا تے ٹرن پھرن توں مجبور۔ اوہدے کول اچ کے آہندا، او بھلیا، توں کتھے چلا؟ آکھن لگا، جی میں اللہ پاک کول چلاں حساب لین۔ اوہ کہن لگے، یار میں ہن چل نئیں سکدا، کوئی کر نئیں سکدا، تے توں جانا پیا، میری وی کوئی گل کریں ہاں وئی، مینوں کیوں نئیں اللہ دی ذات اپنے کول بلاندے؟ میرے کول نہ چلیا جاندا۔ اوہ جھیف بڈھا کہن لگا، جی ٹھیک۔ اوہ اپنا حساب لین تے ترے سنے اوہنوں راہ چ لبھ گئے۔ اللہ دی ذات نے نا اگوں فرشتے نوں بھیجیا، ایہنوں ڈک کسے طرح۔ فیر ایہہ پورا عقیدہ کر کے ٹریا۔ لو جی، اوہ بندہ، اللہ دی ذات نے فرشتے نوں بھیجیا تے اوہ اگے اوہ کھلوتا۔ آکھن لگا، اے بندے کتھے جا رہے؟ آکھن لگا، جی میں بڑے پیسے دتے نیں تے میں ہن لین پیا جانا اللہ پاک کول حساب۔ اوہ آکھن لگا، مینوں اللہ نے جو بھیجیا۔ تے تیرا حساب نہ ملے دا، تیرے گوانڈھ اک چوڑا، اوہدی سورنی سوئی اے، تے اوہنے اک بچہ دتا اے۔ اوہ تینوں سارا حساب عیناں دے عین دے دا۔ آکھن لگا، جی چلو ایہہ تے ساڈے گوانڈھ ای، اوتھوں لاندا، تے مینوں راہ چ ترے سنے لبھے۔ اوہناں دا وی، اوہناں نوں میں دسنا، واپس جانا اوسے راہ۔ اوہ کہن لگے، دس۔ ایہہ جی اک بندہ ملیا، اوہ چار مستری وی لاندا، پنج وی لاندا، تے اوہدی مسجد جیہڑی اے نا، سرے نئیں چڑھدی، سویر نوں ساری شہید ہوئی ہوندی۔ تے نیک کم کردا۔ فرشتے نے آکھیا بئی اوہدا ایہہ وے، اوہدے گھر بچی جوان، اوہ راہے مولا اوہدا نکاح کر دے، تے اوہ ایویں پیا لاندا اے، دو مستری وی لائے تے مسجد جتھے کھلارے دا اوتھے کھلووے۔ ایہہ جی ٹھیک اے۔ ایہہ جی فیر اک مچھی ملی، اوہنے مینوں دریاؤں پار وی لنگھایا۔ اوہنے آکھیا، میرے دل دی سڑکن نئیں جاندی، تے ایہدا تے کوئی حل پچھ کے آؤ۔ اوہ کہن لگا فرشتہ بئی اوہ نے حضرت سلیمان علیہ وضو کرن لگے ہن تسبیح رکھ کے، تے اوہ مچھی نے کھا لئی۔ اوہ جنا تک اوہ مچھی نے اوہ تسبیح نہیں نا دینی کسے نوں، رہے مولا۔ اوہ بھاویں دریاواں چ وڑے، بھاویں کتھے، اوہدا دل سڑدا ہی رہنا۔ جدوں کسے نوں رہے مولا دے دے دی، تے اوہ بھاویں سکے تھاں پوے، بھاویں آڈاں چ پئی نہائے، اوہدا دل نہ سڑے دا۔ ایہہ ٹھیک ہے جی۔ اگے جی اک بزرگ ملیا، اوہ بڑا ضعیف ہو گیا، چلیا نہیں جاندا، ٹریا نہیں جاندا۔ اوہ کہن لگا بئی مینوں ہن اللہ دی ذات بلا لے، میں ایتھے کی کرنا بیٹھا؟ کہن لگے، اوہناں کول ستاں خزانیاں دیاں چابیاں سن اوہ بزرگ کول۔ اوہ کسے نوں رہے مولا دے چھڑے تے اوسے ویلے چک لین۔ میں کہیا ٹھیک ہے جی۔ اوہ واپس مڑ آیا۔ واپس مڑیا، اگوں دریا دے اگے مچھی بیٹھی۔ اوہ کہن لگی، ہاں جی۔ اوہ کہن لگا، پہلاں مینوں پار لنگھا۔ اوہنے دوجے پاسے لنگھایا۔ کہن لگی، ہن دس۔ آکھن لگا، حضرت سلیمان علیہ وضو کرن لگے ہن، اوہناں تسبیح رکھی تے توں دریا چوں نکل کے اندر اپنے سڈک لئی سی۔ تے کسے نوں رہے مولا دے دے، جتھے مرضی آ پئی نہا۔ اوہنے کہیا، سڈکی میں کھادی سی۔ اوہنے کڈھی تے تسبیح باہر جا پئی، اوہ اوہنے پھڑ لئی تے اوہنوں ٹھنڈ پے گئی مچھی نوں۔ کہن لگی، ٹھیک ہے جی۔ اگے بزرگ جیہڑے ہن، اوہناں کول آیا تے ہاں بھئی، ساڈا سنیہا۔ اوہنے کہیا، جی دتا ہے۔ تہاڈے کول ستاں خزانیاں دیاں چابیاں، اوہ تسی وی کسے نوں رہے مولا دے چھڈو۔ اوہ کہن لگا، یار توں سنیہا وی لے کے آیا، ہور کنے آؤنا ہے؟ اوہنے انج بک بھر کے سٹیا تے اوہ بابے دی پچھاں ڈگ پئی۔ اوہ آکھن لگا، ہن چھڈ کے وی جانا۔ اللہ دی ذات نے فرشتے بھیجے، اوہنوں دفن کیتا، اوہناں جنازہ پڑھیا نال، دوویں چیزاں لے کے ٹر پیا۔ فیر اگے آیا، مسجد آ گئی۔ مسجد والا آ گیا، کہن لگا، جی میرا پیغام۔ اوہنے کہیا، جی دتا ہے۔ تہاڈے گھر لڑکی جوان ہے، تسی رشتہ کر دیو اوہدا کسے راہ جاندی، جتھے تہاڈا جمدا ہے۔ تے جتھے مرضی مسجد بناؤ، گرن نہیں لگی۔ کہن لگا، یار، ایدوں اُتے ہور کیہڑا؟ اوہنے مولوی سدیا، اوہدے نال ہی نکاح کر دے، توں ہی لے جا۔ تنے چیزاں گھر رکھیاں تے اپنا فیر وی نہ بھلیا۔ آکھن لگا، ایہہ تے مینوں راہ جاندا لبھیاں، جیہڑا میرے نیں اوہ نہیں اجے لبھے۔ لو جی، تنے چیزاں گھر رکھ کے تے حقہ پا کے بیٹھا چوڑا تے آہندا، یار، تیری سورنی سوئی ہے؟ آہندا، آہو یار، اکو ہی بچہ دتا سی۔ ایہہ میں اوہدے کول حساب لینا۔ آکھن لگا، لیلا سورنی تے نہیں کچھ آکھے دی؟ آہندا، نہیں، اوہ باہر نکلی۔ اوہ جیہڑا سورنی دا بچہ سی نا، اوہ کہن لگا، او بھائیا، میرے نال جو ہو گیا ہو گیا تے توں بچ۔ آکھن لگا، کیوں؟ آکھن لگا، اسی تن بندے ساں، میں انسان ساں۔ اک کول سن دو روٹیاں، توں کول سی حلوہ۔ اوہ تنے کسے سفر وچ جا رہے سن، ایہہ سورنی دا بچہ دس رہیا۔ تے اکٹھے ہوئے تے اوہ آکھن لگے، یار، بھکھ لگی اے، روٹی کھا لئی۔ اوہ جدوں روٹیاں والے نے کھولیا تے اوہ حلوے والیاں وی کھولیا تے اوہدے دل وچ بے ایمانی آئی بئی ایہناں تے حلوے نوں برکی لا کے تے میریاں روٹیاں کھانیاں۔ تے اوہ جیہڑا سی نا روٹیاں والا، اوہ دو دو برکیاں دی اک کرے نا، بسم اللہ پڑھی تے اوہ تے اندر کر گیا۔ تے اوہ نا بڑے آرام نال بسم اللہ پڑھ کے حلوہ پئے کھان تے حلوے والے آہندے نیں، آ جا، منہ مٹھا کر لے۔ اوتھوں وی چمچی لا لئی۔ تے میں اوہ انسان آں بے شکرا ہویا، تے میں اپنیاں وی کھا کے تے اوتھوں وی میں چمچی لائی تے فیر وی بھکھے دا بھکھا۔ اللہ دی ذات نے مینوں ایہہ معجزہ وکھایا، میری شکل سورنی بنا چھڈی۔ میں بے صبرا ہویا تے میں تیرے اگے دہائی دینا بئی میرے نال آہ بیتی ہے تے توں بچ۔ اوتھوں فیر کن ولھیٹ کے اوہناں لکڑی ہارا کے توبہ توبہ کردا آیا۔ تے اوہناں فیر ایہہ وی دسیا سورنی دے بچے نے بئی تینوں ستاں خزانیاں دیاں چابیاں ملیاں، جوان لڑکی دا رشتہ ملیا تے حضرت سلیمان دی تسبیح ملی تے اجے وی توں بے شکرا ہونا تے فیر وی اپنا حساب اجے پیا لینا، تیرا اجے مکا نہیں حساب۔ اوتھوں فیر پچھاں ہٹیا تے فیر توبہ توبہ کر کے کہن لگا، واقعی بے صبرا جدوں بندہ ہو جاندا نا، اوہدی کدھرے آس نہیں۔